نہ فاسقوں نہ غداروں کی جماعت ہے، نہ فاسقوں نہ غداروں کی جماعت ہے، اہل سنت کے پیاروں کی جماعت ہے۔ دلناز تم لبیک کا ساتھ دو، یہ نبی کے وفاداروں کی جماعت ہے۔ واہ کیا بات ہے۔ نموس نبی تے پہرا ہر آن دیسن، نموس نبی تے پارا ہر آن دیسن، آل اولاد تے سامان دیسن۔ دلناز کار کن لبیک دے سائیں دے نا تے جان دیسن۔ واہ علم و ادب عرفان ملسی، خوابچ عربی سلطان ملسی۔ دلناز مدد کر لبیک دی تو، قبر حشر وچ امان ملسی۔ واہ کیا بات ہے۔ علم و ادب عرفان ملسی، علم و ادب عرفان ملسی، خوابچ عربی سلطان ملسی۔ دلناز مدد کر لبیک دی تو، قبر حشر وچ امان ملسی۔ واہ کیا بات ہے، کیا بات ہے۔ ملک دی اگلی سائیڈ تے بیک بچے سی، ملک دی اگلی سائیڈ تے بیک بچے سی، مسجد دے سپیکر تے میک بچے سی۔ دلناز کرپشن تو اے ملک صدا، بس آہکا لبیک بچے سی۔ واہ کیا بات ہے، کیا بات ہے۔ جام غداری دے پی نہیں سکدی، بغیر محبت دے جی نہیں سکدی۔ ہے دلناز محب وطن دی ٹی ایل پی، اے دہشت گرد تھی نہیں سکدی۔ واہ کیا بات ہے، کیا بات ہے۔ حشر دی سختی نرم تھی سی، چوں چودے وچ بھرم تھی سی۔ دلناز جو ووٹ لبیک کڈے سی، او تے مدنی سائیں دا کرم تھی سی۔ بے شک بے شک، ضرور دلناز جو ووٹ لبیک کڈے سی، او تے مدنی سائیں دا کرم تھی سی۔ ضرور۔